السلام علیکم۔ اج تہانوں میں کوئی ذرا مزاحیہ گل نا سناواں۔ اک سی وچارا دیہاتی، اوہنوں بخار ہو گیا۔ اودوں پنڈاں دے وچ تے ڈاکٹر ہوندے کوئی نہیں سن کوئی وی۔ شہر دے وچ کتے کوئی ڈاکٹر ہوندا سی۔ اوہ دوائی لین واسطے جیہڑا نا اوہ ڈاکٹر کول تر گیا۔ اوتھے گیا، ڈاکٹر نے اوہنوں دوائی دتی۔ اوہنوں کہیا کہ توں روٹی نہیں کھانی، توں جیہڑی اے اوہ کھچڑی کھانی اے۔ اوہنے آکھیا ٹھیک اے۔ اوہ شہر چوں نکلیا، وچارا سدھا سادا سی۔ اوہنے آکھیا مینوں کتے بھل نہ جائے کھچڑی۔ اوہ جیہڑا نا اوہ یاد کرن لگ پیا، کھچڑی، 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 کھچڑی۔ اوہ تھوڑا سارا اگے آیا نا، اوہنوں بھل گیا۔ اوہ آکھی جائے، کھاچڑی، کھاچڑی، کھاچڑی۔ جدوں شہر چوں باہر نکلیا نا، تے اک جیہڑا کسان سی نا، اوہ ہل واہندا سی پیا، بی دیندا سی پیا۔ اوہ آکھی جائے، کھاچڑی، کھاچڑی، کھاچڑی۔ اوہ کسان نے اوہنوں پھڑ لیا۔ اوہنے آکھیا، تینوں نہیں پتا میں بی then ڈیا واں تے توں آکھی جانا کھاچڑی، کھاچڑی۔ اوہنوں ماردا۔ آہندا، تے ہور فیر میں کی آکھاں؟ اوہنے آکھیا، توں آکھ، اڈ چڑی، اڈ چڑی، اڈ چڑی۔ اوہ سدھا سی وچارا، اوہ آکھن لگ پیا، اڈ چڑی، اڈ چڑی، اڈ چڑی۔ اوہ تھوڑا سارا اگے آیا نا ہور، اک شکاری سی، اوہنے جال لایا سی۔ تے اوہ آکھی جائے، اڈ چڑی، اڈ چڑی، اڈ چڑی۔ اوہ شکاری نے آکھیا، میں جال لایا اے، ایہہ کی آکھی جاندا پیا، اڈ چڑی، اڈ چڑی، اڈ چڑی؟ اوہنے اوہنوں پھڑ لیا، اوہنوں مارن لگ پیا۔ اوہ آہندا، کیوں مارنا اے؟ آہندا، تینوں نہیں پتا میں جال لایا، میں جیہڑا چڑیاں پھڑنا پیا تے توں آہنا پیا اڈ چڑی، اڈ چڑی۔ آہندا، تے فیر ہور میں کی آکھاں؟ آہندا، توں آکھ، آؤندے جاؤ تے پھسدے جاؤ، آؤندے جاؤ تے پھسدے جاؤ۔ اوہ وچارا سدھا سی، اوہ ایہہ آکھن لگ پیا، اوہ یاد کرن لگ پیا، آؤندے جاؤ تے پھسدے جاؤ، آؤندے جاؤ تے پھسدے جاؤ۔ اوہ تھوڑا سارا ہور اگے آیا نا، تے چور سن بیٹھے اوتھے۔ اوہ آکھی جائے، آؤندے جاؤ تے پھسدے جاؤ، آؤندے جاؤ تے پھسدے جاؤ۔ اوہناں آکھیا، ایہہ بئی، ایہہ کی آہندا پیا؟ اسیں تے ایتھے لک کے بیٹھے آں تے ایہہ آکھی جاندا پیا، آؤندے جاؤ تے پھسدے جاؤ۔ اوہناں وی اوہنوں پھڑ لیا، پھڑ کے اوہنوں ماریا۔ آہندا، تے فیر میں ہور کی آکھاں؟ اوہ آہندے نیں، توں آکھ، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ۔ اوہ وچارا ایہہ یاد کرن لگ پیا، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ۔ اوہ جدوں تھوڑا جیہا ہور گیا نا پنڈ دے نزدیک، اوتھوں نا جنازہ لے کے آؤندے سن پئے بندے۔ اوہ جدوں ایہہ آکھی جائے نا، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ، اوہناں لوکاں نے پھڑیا، اوہنوں بڑا ماریا۔ اوہناں آکھیا، تینوں نہیں پتا اسیں جنازہ لے کے آؤنے آں پئے، تے توں ایہہ کی آکھی جانا پیا، لیاؤندے جاؤ تے رکھدے جاؤ؟ آہندا، تے فیر میں ہور کی آکھاں؟ آہندے نیں، توں ایہہ آکھ، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے۔ اوہ وچارا اوہ یاد کرن لگ پیا۔ آکھی جائے، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے۔ اوہ جدوں پنڈ دے نزدیک گیا نا، اک برات آؤندی سی پئی، تے اوہ آکھی جائے، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے۔ اوہ براتی سن، اوہناں نے پھڑ کے اوہنوں ماریا بڑا۔ اوہناں آکھیا، توں کی آکھی جانا؟ ایتھے شادی ہون ڈئی اے، خوشیاں دا جیہڑا دن اے، تے توں آکھی جانا پیا، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے، ایہو جیہا ویلا رب کسے تے نہ لیائے۔ آہندا، فیر میں ہور کی آکھاں؟ آہندے نیں، توں آکھ، ایہو جیہا ٹائم رب ہر کسے تے لیائے، ایہو جیہا ٹائم رب ہر کسے تے لیائے۔ اوہ ایہہ یاد کرن لگ پیا۔ اوہ آکھی جائے، ایہو جیہا ٹائم رب ہر کسے تے لیائے، ایہو جیہا ٹائم رب ہر کسے تے لیائے۔ اوہ اگے گیا نا، تے کسے نا پنڈ چ کوئی بندہ مریا سی، تے اوہ بیٹھے سن اوتھے، دعا پئے کردے سن، تے آکھی جائے، ایہو جیہا ویلا رب ہر کسے تے لیائے، ایہو جیہا ویلا رب ہر کسے تے لیائے۔ اوہ بندے اٹھے، اوہناں آکھیا، ایہہ کی آکھی جاندا پیا وے؟ اسیں ایتھے دعا پئے کرنے آں تے ایہہ آکھی جاندا پیا، ایہو جیہا ویلا رب ہر کسے تے لیائے۔ اوہناں وی پھڑ کے ماریا۔ اوہناں نے پکائے سن چاول۔ اوہ اک وچوں بول کے آہندا، او یار چھڈو سو، ایہنوں کھچڑی کھوالو سو۔ اوہ آہندا، اوئے ایس گل توں تے میں اینی مار کھادی جے مینوں ڈاکٹر نے آکھیا سی کھچڑی کھانی اے، تے ایس گل توں تے میں بڑی مار کھادی اے۔ تے اوہنوں فیر یاد آ گیا بئی مینوں ڈاکٹر نے کھچڑی آکھیا سی۔ تہانوں دوستو کیسی لگی تہانوں ایہہ میری ایہہ گل؟ اگر تہانوں ایہہ میری پسند آئی ہوئے، تسیں ضرور لائک، شیئر تے کمنٹ ضرور کریو۔ شکریہ۔